جو حمد باری تعالیٰ اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کر رہے تھے، اللہ سے دعا ہے کہ اللہ احکم الحاکمین ہمیں عقیدہ توحید اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کی رسالت اس کو اپنانے کی توفیق عطا فرمائے، اور اللہ احکم الحاکمین ہمیشہ نیکی جیسے کام کرنے کی توفیق عطا فرمائے۔ اور اب تشریف لاتے ہیں ہمارے معزز مہمان جو دور دراز کا لمبا سفر کر کے ہمارے پاس تشریف لائے ہیں، خطیب پاکستان مقرر خوش الحان حضرت مولانا قاری صبغت اللہ احسن صاحب۔ إن الحمد لله حمدا كثيرا حمدا كثيرا طيبا مباركا فيه يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون تمام قسم دی حمد و ثنا کہ برے عید پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا
سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العلام دی مقدس معلّہ آلات عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، الفت، پیار نال تشریف فرما، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ میرے تو قبل تو صاحباب حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب انہوں دا خطاب سماعت فرما رہے سو، اور بڑی ہی مشہور کو نواز دے اندر حافظ مزمل صاحب انہوں دا نعتیہ کلام سن رہے سو۔ جس طرح تو صاحباب دے علم دے اندر ہے، اج دا یہ پروگرام بھائی اکرم صاحب انہوں دے بیٹے اللہ دیتا شادی دے موقع تے انہیں اعقاد پذیر ہے۔ دعا ہے کہ اللہ انہوں دی نیکی قبول فرمائے، اور سانوں بھی خوشی دے موقع تے انج دے کو نیکی پروگرام مینج کرن دی توفیق عطا فرمائے۔ میرے ذمہ موضوع ہے کہ میں بیان کراں کہ بے نماز دے بارے شریعت دا کی حکم ہے، تو دعا ہے کہ سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔ دعوے دے اعتبار نال جتنے بھی اسی مسلمان ہیں، ہر بندے دا دعویٰ ہے کہ میں بڑا پکا مسلمان ہوں۔ تے مسلمان دا کیویں پتہ لگتا ہے کہ مسلمان ہے؟ مسلمان ہونے دی کوئی نشانی یا علامت؟ ویسے عربی زبان دے اندر مسلم اس اٹھنوں آندے نے جن دی لگام دے مالک دے ہاتھ چے ہوئے، وہ جتھے لگام پھڑ کے انہوں بٹھاوے تے بہ جائے، جتھے کھڑا کرے وہ کھڑا ہو جائے، انہوں عربی چاہ آندے نے مسلم۔ تے مسلمان نو مسلمان کیوں آندے نے؟ کہ ان دی لگام اللہ تے رسول دے ہاتھ دے اندر، جتھے محبوب حکم دے وے بہ جائے، جتھے آ کے کھڑا ہو جائے کھڑا ہو جائے، انہوں آندے نے مسلمان۔ تے اپنے پاکستانی دے سارے بے لگام گھوڑے نے، انہوں دی کسی کو لگام ہی نہیں ہے۔ یہ آندے نے کہ نام ہی کافی ہے۔ بھائی نام نال کوئی فرق نہیں پیندا۔ شراب دی بوتل دے اتے روح افزا دا لیبل لا دیئے تے کی روح افزا ہو جاندی ہے؟ یا تواڈے 38 چ کوئی ایک بندے دا نام رکھ دو بھی بھائی ایندا نام جنتی ہے، تو انہوں سارا پنڈ جنتی جنتی آکھے تے کی جنت چ وڑ جائے گا؟ جنت چ جان لی تے نیک عمل چاہیے دے، نام نال نہیں فرق پیندا۔ اور اسی سمجھنے ہیں کہ شاید کلمہ پڑھ لو تو پھر ماشاءاللہ موجہ ہی موجہ نے۔ میں ایک مثال دے کے تے گل شروع کراں۔ آج شادی دا پروگرام ہے نا، تے آپ پنجابی زبان سے جدو نکاح ہوندہ ہے نا، تے پنجابی زبان سے لوگ عرف چینج کر دیں، عرف چ کہہ لو کہ چھوڑ نو مولوی نے 4 کلمے بڑھا دیتے ہیں۔ وہ کلمے دا کی مطلب ہوندہ ہے؟ انہوں دا نکاح ہو گیا۔ اچھا جڑا مولوی کلمہ پڑھا ہے نا، وہ انہوں نے بڑا سمجھ آتا ہے۔ مولوی آکھنا بھی فلانے دی چھوری انہیں حق مارے چ قبول ہے، آندا جی قبول ہے، 3 وریاں آندے نے قبول ہے۔ جدوں اے کلمہ مولوی پڑھا دے نا تو قبول والا جڑا انہوں سمجھ لگتا ہے اے فل عمل کردا، فل 100%۔ بھی جدوں کلمہ پڑھ لے پتہ لگتا بھی ذمہ داری تو ود گئی۔ وہ سوانی کدی آندی سبزی لایا،
پاؤڈر لایا سرخی لایا چاول لایا چینی لایا برتن لایا جا رہا آ رہا جا رہا آ رہا تو کئی ویلی آدھے نا بے شادی ایڈا وڈا سیاپا تے آپ تو کرانی کو نہیں آئے یعنی یہ تو انہوں پتہ لگتا کہ اے کلمہ پڑھن تو بعد اینا کچھ کرنا پہندہ ہے اور جو اصل رسول کلمہ ہے لا الہ الا اللہ وہ پڑھ لو تو پھر تک موجہ لگی ہیں کچھ بھی نہیں کرنا پہندا نہ مسیتے جانا پہندا نہ نماز پڑھنی پہندی اس کلمے دا کوئی تقاضا نہیں ہے جو کلمہ پڑھ لو تو انہوں چھٹی ہے تاں اللہ نے آکھا میں اس واسطے نہیں پیدا کیتا تو جنہی میں مثال دے رہے ہیں نا کہ انج نہیں فرق پہندا کہ بندہ آکھے میں مسلمان ہاں مسلمان بنن لی محنت چاہیے دی بندہ بے نماز نہ ہوئے 5 ٹائم دا نمازی ہوئے یہ تو قرآن دے کار بے نماز نے کسی بندے نے ویسے ہی پوچھو نا بھی پا جی نماز پڑھ دے ہو وہ کو پتہ کیا تھا ہاں جی خدا تو لگے تو لا لوی دے بندہ پوچھے بھی نمازہ نال بھی دا لائی دے کہیں یہ نہیں آدھے جی خدا تو لگے تو لا لوی دے کی مطلب ایک کدی نماز کدی پڑھنی پہ پڑھ لئی تھی تو میں جڑی بات کر رہا کہ مسلمان بنن لئی محنت درکار ہے اے مثال دے طور تے گرمی آ رہی ہے نا آڑ دے دیں ہون تے کسی نے فل گرمی لگے تو تپے بے کے 100 وری تسبیح پڑے اے سی تے کی ٹھنڈ لگن لگ جائے گی بھئی اے سی دا مڑ کو 80,000 پار لیا لا مڑ تھلے بہو کو تینوں ٹھنڈ آوے 100 وری منکا پڑی تسبیح نال تے کی ٹھنڈ آ جائے گی بھئی ان دے لیے اے سی چاہیے دے یہ آندھنے کہ سانو نام لاب گیا تو جنت دی فرنٹ سیٹ تے اسی بھئیے دو جانا کو بوے یا ہر بندہ ہی بیمار ہے ماڑا جا سیر پیڑ ہوئے تو ڈسپرین لیا کھان دینے تو تسی ڈسپرین نہ کھایا کرو تسبیح پڑھ کے 100 وری پڑھیا کرو ڈسپرین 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 جب 100 پورا ہوئے تو آکھو آرام آ گیا انج ہو سکتا ہے بھی گولی لے آؤ کچھ چاہ پیو آرام آئے یعنی دنیا دا کوئی کام ایویں نہیں ہوندہ بس ایک اسلام ہی ہے کلمہ پڑھ لو تو مڑ موجاں لگی ہیں مسیتے نہ جاؤ نماز پڑھو نہ پڑھو تاں اللہ نے آخر ذرا غور فرماؤ اور رب کائنات نے قرآن دے اندر اعلان فرما رہن عرش والا مالک رحمان اعلان فرما رہا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ فرماندے نے دنیا والے ہو میں جنات انسانانو اپنی بندگی لئی پیدا کیتا ہے عبادت لئی پیدا کیتا ہے ریاضت لئی پیدا کیتا ہے اپنے سامنے رکوع کرن لئی پیدا کیتا ہے سجدہ کرن لئی پیدا کیتا ہے اللہ میں تاں انسان نو میں انہا مقام دیتا ہے خلقت بیدیا اللہ میں بنایا بھی ہتھاں نال ہے سی اور پوری کائنات چوں اللہ بنایا ہے افضل بنایا ہے کیونکہ میں دیکھو لو کم بھی بڑا اللہ تے افضل لین والا سا اور رب کائنات دے قرآن نے نقشہ بیان کیتا ہے اللہ فرمانے نے والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ادھر غور کرنا اللہ نے تیرے لیے کنیاں قسمہ چکیاں نے کنہ مقام دیتا ہے کنہ شان دیتا ہے کنہ شرف دیتا ہے کنہ فضل دیتا ہے اللہ دا دنیا والے ہو میں نو تین دی
قسم ہے، اب مینو زیتون دی قسم ہے، مینو تورے سینا پہاڑ دی قسم ہے، مینو اس امن والے شہر دی قسم ہے جتھے میرے محبوب دیاں تڑیاں لگیاں نے۔ اے چار قسمہ اللہ نے چکیاں نے۔ لقد خلقنا الانسان، اور اہل علم جان دے نے جدو لام تے قد کٹھا آوے اے بھی قسم دا ہی معنی دیندا ہے، گویا کہ رب کائنات نے 5 قسمہ چک کے آکھے آوے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میں انسان نو پوری کائنات چو مقام دیتا ہے، شانہ دیتیاں نے، عظمتاں دیتیاں نے، رفتاں دیتیاں نے، بلندیاں دیتیاں نے، کیونکہ میں دے کولو کم بھی بڑا آلہ لین والا سا، اپنے سامنے سجدہ کروان والا سا، انہوں اپنے سامنے رکوع ہی کھڑا کرن والا سا، انہوں اپنے سامنے قیام نہیں کھڑا کرن والا ہوا، اور ابا سونیا تیری عبادت کدوں تک کرنی ہے؟ ادرا غور تے کردہ جا۔ اللہ فرماندے نے رب دا قرآن سن دے جانا، رب دی بندگی کدوں تک کرنی ہے؟ اللہ فرماندے نے اَوَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ اللہ فرماندے نے جدو تک تیرے جسم دے نال روح دا تعلق قائم ہے ادو تک تو میرا بن کے رہنا ہے، ادو تک میری بندگی کرنی ہے، عبادت کرنی ہے۔ اب پتہ لگا 8ویں دن جمعہ پڑھنا عبادت نہیں ہوندی، اور جناب سال بعد عید بن لینا عبادت نہیں ہوندی، رمضان دے روزیاں چے مسجد سے آنا عبادت نہیں ہوندی۔ اللہ فرماندے نے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ تو اتنے تو سارے مسلمان، کوئی جمعے والے دن دا مسلمان، کوئی عید والے دن دا مسلمان۔ اچھا کئی پاکستان چے بھی بدو نو عید والے دن بھی پٹھی وڈی جاندے نو نماز ہی نہیں پڑھتے، عید دی نماز بھی نہیں پڑھتے، تو کئی روزہ نو مسیتے حاضری لواندے نے، وہ بھی آندے نے اسی بڑے مسلمان ہیں۔ اچھا میں نے ایک گل دسو، کئیاں بندیاں نو پوچھو نا، سوانیاں نو پوچھ لو بھی باجی سنا نماز پڑھنی ہے، اس کا کیا مولوی جی دمی والی پڑھی دی سوتے والی، تو میں باقی وہ وچے ہی آگ جاندیاں نے، انہاں دی پڑھن دی لوڑ ہی نہیں۔ کئی بندے آندے نے جی نور پیر دے ویلے دی آپاں ضرور پڑھنے، باقی بھواں پڑھی کوئی پڑھیے تو بھواں نہ پڑھی۔ اچھا میرا ایک سوال ہے، اللہ نے کنیاں نمازاں فرض کیتیاں نے؟ یہ پکی گل ہے؟ اچھا زور دیاں کنیاں رکھتا نے؟ اب پیشی دیاں کتنیاں نے؟ 4 فرض 4 نے کہ نہیں؟ تو دیگر دے کتنے نے؟ 4۔ یہ کائیں فرض کیتے نے؟ اللہ نے۔ تو نمازاں کائیں 5 فرض کیتیاں نے؟ اچھا جڑا 4 دی بجائے 3 پڑھے تو موڑ آوے کہ ہون بڑے مفتی بولے نوندی کوئی نہیں۔ اچھا 4 دی بجائے جڑا 3 پڑھے تو عام جڑا نا کدی بھی مسیح تیری نماز ہی کوئی نہیں ہوئی، مفتی صاحب کیوں نہیں ہوئی؟ تو 3 پڑھیاں نے تو 4 رکھتا آن۔ اچھا اندی نہیں ہوئی، پکی گل ہے۔ تو جنہیں مغرب دی نماز دیاں 3 دی بجائے 2 پڑھیاں ان دی سارے آنا دوبارہ پڑھا ایک رکعت تو سجدہ صاحب بھی کر، تو 2 پڑھی بیٹھے 3 پوریاں کر۔ اچھا تو انہوں بھی پتہ لگتا ہے جنہیں 4 دی بجائے 3 پڑھیاں ہوں دی ہوئی، تو جنہیں 3 دی بجائے 2 پڑھیاں ہوں دی، اچھا ان دی تو انہوں پتہ لگتا ہے نہیں ہوں دی۔ اور بھائی جس اللہ نے 4 رکعتاں فرض کیتیاں نے یا 3 رکعتاں فرض کیتیاں نے، 4 دی بجائے 3 پڑھو تو تسی آندے ہو کوئی نہیں ہوئی، تو جے 3 دی بجائے 2 پڑھے تے آکھو کوئی نہیں ہوئی، جے 2 دی بجائے 1 پڑھو تے آکھو کوئی نہیں ہوئی۔ اور اس سے اللہ نے نمازاں 5 فرض پیتیاں نے، تو جنہیں 2 پڑھیاں نے ہوندیاں ہو گئیاں نے۔ جی میں انہیں اللہ دا حکم نہیں منیا، انہیں بھی نہیں منیا۔ یہ تھے ایک پڑھ کے اڈی زمین تو چکی باندھنا، دمی والی تو پڑھی ہے۔ اور بھائی ایک فرض نہیں ہے، 5 نمازاں فرض نے۔
تو جے تو پنجاں دی بجائے 2 پڑھیں تے تیریاں ہو گئی ہیں جی اونتی نہیں ہوئی تیندی ہوئی ہے دسو انصاف کرو نا ڈیسائیڈ کرو نا کہندی کی میں ہو گئی ہے جو کہ پنجابی جا آکھیا آندھے نے پنڈ والے پنجابی گھنی سمجھتے ہیں میں کدی پڑھے نہیں میں ترجمہ کر دینا ذرا غور فرمانا او بے نماز دا دین نہ کوئی تے خبر حدیثوں ہوئی اور 5 وقت مسیت جو آوے تے جنت جاسی سوئی اور 5 وقت مسیت جو آوے تے پاک نبی فرماوے اور روز قیامت نالے او ساڑے تے جنت دے وچ جاوے تے نبی پاک نال جانا جے کہ کوئی نہیں پروگرام پکا تے 38 جے اینے ہی مسلمان نے جڑے آئے بیٹھے دسو ہم بلا یہ تو سسٹم ہی ہے میں کئیاں گھراں چ جاؤ نا وہ بڑے شکر شوق نال دس دینے مولوی جی آ جڑا ساڈا چھور ہے اس تا برادری دا منہ ہی دھو چھڈیا میں کیوں تہجد بھی پڑھتا ہے 5 نمازاں بھی پڑھتا ہے یہ ایڈا نیک چھور ساڈے تا خاندان اچ کو نہیں آ اس تک برادری دا منہ دھو دیتا ہے اچھا ایڈے فخر نال دس دینے تو میں تسی بارڈروں پاروں آئے جی یہ تو نمازی ہے تو تسی سفٹ بے نماز ہو تسی مسلمان نہیں ہو جو پڑھتا تو ان دی تعریف کر دے امام کائنات خیر جڑی میں بات کر رہا او کرو نصیحت اولاد اپنی نو تے 5 پڑھن نمازاں اور رحمت رب دی اس گھر اتے اور رحمت رب دی اس گھر اتے تے جنت پین آوازاں دعا کرو اللہ 5 نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے آج کل نمازی بڑے شاٹ نے تو نماز زور دی بڑے تو کوئی لبدا تو بندہ لنگیا تو مولوی صاحب نے آکھیا ادھر جماعت کرائیے نماز پڑھ لے انہوں نے آکھیا دس چھوڑ دا ادھر ولیمہ کیتا سدیا نہیں تو ہونا دا نماز پڑھ لا انہوں نے اللہ دے بندیا ولیمہ کدھر نماز کدھر اس آکھیا ایویں گلاں جو گلاں نکل دیاں نے انہیں یہ جی نماز آپ کدی نہیں پڑھی تا ذرا غور فرمانا اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اللہ فرما دے رہے جدوں تک تیرے جسم دے نار روح دا تعلق ہے میں تو میرا بن کے رہنا ہے اللہ فرما دا جڑا میرا بن کے رہے گا صحیح مسلم درہ توجہ کر دے جانا وَعَنْ نَبِي هُرَيْرَةَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت ابو ہریرہ دینے سونے نبی پاک نے دس آئے سرکار مدینہ نے دسے آئے آویخنا جنہاں نے بندگیاں کیتیاں نے جنہاں نے عبادتاں کیتیاں نے تے سرکار مدینہ دینے میرے صحابہ الا انبئکم ما یمحو اللہ بہ الخطایا ویرفع بہ الدرجات
سرکار مدینہ نے میرے صحابہ آ تانوں میں انج دا عمل نہ دساں جس عمل کرن دے نال اللہ بندے دے گناہ مٹا دیندے نے تے درجے بلند فرما دیندے نے تے صحابہ اکرام نے سنیا قالوا بلا یا رسول اللہ اللہ دے نبی جی دسو نا او کیڑا عمل ہے اج دے نال اللہ بندے دے گناہ مٹا دیندے نے تے درجے بلند فرما دیندے نے تے سرکار مدینہ نے ذرا غور کر دے جانا نبی پاک نے اسباغ الوضوء علی مقارئہ نبی پاک نے موسم جویں دا وی ہووے سردی دا ہووے گرمی دا ہووے آ وضو چنگی طرح کرنا تے سونا وضو بڑھا کے نماز پڑھنا نبی پاک نے جڑا سونا وضو کر دئی رب کائنات اس بندے دے گناہ مٹا دیندے نے تے درجے بلند فرما دے یہ نماز اجے نے کو نہیں پڑھی صرف وضو ہی کیتا ہے تے وضو دی برکت نال اللہ نے گناہ مٹا دیتے درجے بلند کر دیتے اتنے تو وضو ہی نصیب نے یہ مسلے تو ادوں کر دیں جدو کتے جنازے نو رلنا ہوئے یا کتے قسم لینی ہوئے تو چلو وضو کر لا جائیں وضو کر دیں کدی کتے عید والے دن تے بھاجی جنہیں وضو ہی نہیں کرنا انہیں مقام کیویں ملنا ہے اور نماز دی عظمت اینی ہے انہیں وضو ہی کیتا ہے اللہ رب العزت نے دے گناہ مٹا دیتے امام کائنات محمد رسول اللہ بھائی بندے سے بڑیاں کوتاہیاں ہوندیاں انسان ہے نا تے کم سے کم بے نماز نہیں ہونا چاہیے اور یہ بات یاد رکھنا بے نماز بندہ مسلمان نہیں ہے تے جڑا مسلمان ہے وہ بے نماز نہیں ہے مسلمان بے نماز ہو ہی نہیں سکتا تے بے نماز مسلمان نہیں ہو سکتا عطا فرمایا سرکار نے امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسباغ الوضوء علی مقارئہ چنگا وضو کرنال اللہ بندے دے گناہ مٹا دیندے نے تے درجے بلند فرما دیندے نے اور نبی پاک نے فرمایا دوسرے نمبر تے امام کائنات نے انتظار الصلاۃ بعد الصلاۃ سرکار مدینہ نے ایک نماز تو بعد دوجی نماز دی ٹینشن لگ جاندی ہے کدوں اذان ہوئے کدوں میں مسجد جاواں آندے نے ایک نماز تو بعد دوجی دی فکر چ لگ جاوے تے اس بندے دے بھی اللہ گناہ مٹا دیندے نے درجے بلند فرما دیندے اجے نے ارادہ کیتا بھی یا اللہ بانگ ہوئے میں سیتے جاؤں تے کئی مسلے جے نے یہ مولویوں نے تو بانگاں تو سوا کام بھی کوئی نہیں انہیں پیشی پڑی انڈی کرنا شروع ہو گئے بندہ پوچھے تو بدعا کیڑے تھاؤں تو آیا تو کیسا مسلمان ہے کہ جنہوں اذان بھی اچھی نہیں لگ دی جنہوں نماز بھی اچھی نہیں لگ دی امام کائنات محمد رسول اللہ یہ جے بندے جڑے نا انج دیاں سوچاں رکھن والے اللہ دا کوئی نہیں بندے بندے اللہ نے قرآن چ اس کام سے کوئی لحاظ نہیں رکھے اللہ دا اولئک کالانعام بل ہم اضل اللہ دا ساڈے کاغذیں تے ڈنگراں تو پیڑے نے اللہ بندے نے اکھاں بھی تو بندیاں طرح لگیاں نے ہاتھ بھی دو نے کان بھی دو نے یہ جانور نے اللہ دا جڑا میری بندگی نہ کرے وہ جانوراں تو بھی پیڑا ہے جانور تو مڑ بھی میری تسبیح کر دے نے اور بھائی دیکھو نا اللہ نے فرمایا للہ ما فی السماوات وما فی الارض یسبح للہ ما فی السماوات وما فی الارض اللہ نے زمین دے اندر میں جو کچھ پیدا کیتا ہے زمین دا ذرہ ذرہ میری تعریف کرتا ہے نباتات کیا جمادات کیا حیوانات کیا خندیر کیا سور کیا پتری جتنے پرندے چرندے اللہ فرماتا سب میری تعریف کر دینے سب میری تمجید کر دینے سب میری پاکی بیان کر دینے انسان تیس تو بھی گیا گزرے اللہ دا کتا بھی میری تسبیح کر دے تو انسان ہے جنہوں میں شکل اتنی سونی دی تھی تینوں نماز نصیب نہیں
اللہ نے قرآن سے دسیا، ذرا سننا۔ رب کائنات نے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے آئے، اور رب کائنات نے قرآن سے دسے آئے جنہاں نے جدیاں سوچاں رکھیاں نے، جنہاں نے جدیاں سوچاں تے فکراں رکھے نے، مائنڈ رکھے ہے، دماغ رکھے ہے، جنہاں دا ایویں دا تدبر تے تفکر ہے، جڑے بندے نماز نو بھی مذاق سمجھ دے نے، دین نو بھی مذاق سمجھ دے نے۔ اللہ دا ساڑھے کاغذاں چاہی انسان نہیں، مولا کتھے لکھے آئے؟ اللہ فرماندے نے یاکلون کما تاکل الانعام، اللہ دا تے انج کھاندے نے جویں جانور کھاندے نے، انہاں دی زندگی تے جانور دی زندگی چ ذرا بھی فرق نہیں ہے۔ اللہ دا جے کدی غور کرے جانور بھی 3 ٹائم کھاندا ہے، صبح جناب پٹھے، دوپہری پٹھے، شام پٹھے، اور تو آدم دا پتر بھی صبح 3 روٹیاں، دوپہرے 3 روٹیاں، شام 3 روٹیاں۔ اللہ دا جانور بھی سوندے نے، تو بھی سونا ہے، جانور بھی بچے بڑھاندے نے، تو بھی بچے بڑھانا ہے۔ اللہ دا 3 کام جانور کر دے نے تے 3 کردیاں تو بھی مر جانا ہے۔ اللہ دا دستے صحیح تیری زندگی تے جانور دی زندگی چے کننا کو فرق ہے؟ ایمان نال دسو 3 ہی کام کر دے نا، جڑے مسیتے نہیں آدھے، اس تو علاوہ کی کام کر دے نا؟ کھانا، سونا، شادی ہوگی، بچے ہو گئے، بس 3 ہی کام۔ اللہ نے 3 کام تے جانور بھی کر دے نا، تیری تو دی زندگی سے کیا فرق ہے؟ ذرا غور کرنا۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے نمازیاں نو مقام بڑا دیتا ہے، شانہ دیتیاں نے، عظمتاں دیتیاں نے۔ انتظار الصلاۃ بعد الصلاۃ، ایک نماز تو بعد دوجی دے انتظار چے لگا روے، اللہ دے گناہ مٹا دین دینے تے درجے بلند فرما دین دینے۔ اور تیسرے نمبر تے سرکار مدینہ نے دسے آوے، ذرا غور کرنا، کثرت الخطا الی المساجد، جڑا مسجد دی طرف زیادہ سفر کر کے آندا ہے، اے بھی انج دا عمل ہے، اللہ بندے دے گناہ مٹا دین دینے تے درجے بلند فرما دین دینے۔ کیونکہ نبی پاک نے صحیح بخاری جے فرمایا العبد اللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن مسعود نے سرکار مدینہ کو کویسچن کیتا ہے، سوال کیتا ہے، ای العمل احب الی اللہ، سرکار اللہ نو سب تو زیادہ چنگا عمل کیڑا لگدا ہے، محبوب کیڑا لگدا ہے، پسندیدہ کیڑا لگدا ہے؟ تے سرکار مدینہ دے نے اللہ دے نزدیک محبوب عمل الصلاۃ لوقتہا، نماز نو دے ٹائم تے ادا کرنا اللہ نو سب تو زیادہ محبوب عمل لگدا ہے۔ اتھے تے بھاجی کسی نو تبلیغ بھی کرو نماز دی، میں تیری پڑھنی ہے، میں بھاجی ساڈی نہ پڑھو، آپ دی تو پڑھو، وہ کو جواب ہوتا تیری پڑھنی۔ آخر جے دوجا کی آخر گا تو آپ دی کبرج پینا ہے، میں آپ دی تے میں بھائی اسی تو کدوں نال پانے پہ آپ دی چی پہ جا جے، پر یہ تو سوچو نا اتنے ہے کی، اور قبر سے جاؤ گے تو ہے کی، تیرے رنگے دی اکھاں اتھی جا کھلنی ہے جو نے تیری خبر لئی۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحیم اور کریم نے، لیکن نماز دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ذرا گنجائش نہیں رکھی کہ نماز دے بارے کو رعایت ہوئے، نماز دے بارے کو نرمی ہوئے۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے،
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آویں، سرکار مدینہ نے دسے آویں، آمنہ دے لال نے دسے آویں۔ ذرا نبی پاک دیاں حدیثاں سن دے جانا تے اپنا قبلہ درست کر دے جانا۔ نبی پاک نے بین الرجل و بین الشرک ترک الصلاۃ، بندے تے شرک دے درمیان فرق نماز ہندی ہے۔ نبی پاک فرماتے ہیں بین الکفر و بین الرجل و بین الکفر ترک الصلاۃ، نبی پاک نے کفر تے بندے دے درمیان اگر حد فاصلے تے نماز ہندی ہے۔ بلکہ نبی پاک نے ابو داؤد دے اندر، ترمذی دے اندر، نسائی دے اندر، ابن ماجہ دے اندر، مسند احمد دے اندر وَأَنْ بُرَيْدَةَ قَالَ سَمِعْتُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو بریدہ نے کہ سونے نبی پاک کو سنے آویں، سرکار مدینہ نے العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان اقدس جو لفظ نکلے نے، کسے مفتی دا فتویٰ نہیں، کسے حضرت دا فتویٰ نہیں، کسے دوسرے تیسرے بندے دی بات نہیں، بلکہ سرکار مدینہ نے بے نماز بندہ تے شرک تے کھڑا ہے، بے نماز بندہ کفر تے کھڑا ہے، بے نماز بندہ تے بے ایمان ہوندا ہے، کیونکہ رب کائنات نے نماز نو قرآن دے اندر ایمان آکھے آئے۔ دلیل کی ہے بلکہ مصنف الدرزاق دے اندر سرکار مدینہ نے میرے امتیوں ترک الصلاۃ شرکن، نماز چھڈنا تے شرک دا کام میں، کفر دا کام میں۔ اور ذرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانیاں نے جدو بیت المقدس وال منہ کر کے 16-17 مہینے نمازاں پڑھیاں نے، تے جدو قبلہ تبدیل ہویا سارے صحابہ ٹینشن چے ہو گئے نے، آندے نے اللہ دے نبی جی جنیاں کو 16.5-17 مہینے بیت المقدس المو کر کے نمازاں پڑھیاں انہاں دا کی بنیا ہے؟ انہاں نو پڑھیاں دا فکر پہ گیا، سانو نہ پڑھیاں دی ٹینشن نہیں۔ انہاں نو ٹینشن ہوگی بھی جنیاں ادھر پڑھیاں انہاں دا بنیا کی، بھی وہ قبول ہو جانے کہ نہیں، ہون تو قبلہ ہی بدل گیا ہے۔ یعنی انہوں نے یہ ٹینشن سی، اتنے بے نماز کنے پھردے نے ذرا ٹینشن، بلکہ لوکی بے نمازاں دے اتوں وکیل ہوندے نے۔ کئی حضرت بھی آندے جی بے نماز کافر نہیں ہوندا، مشرک نہیں ہوندا، میں جی اور کی ولی کامل ہوندا ہے، بے نماز کی ہوندا ہے؟ کئی نرم جڑے نا ایک کو بے نماز ہے، ایک تسی دی وقالت کر دیں آدھن جو کئی آدھن جی کفر کے قریب ہو جاتا ہے۔ میں پاجی جوڑا قریب ہوندہ وہ کیڑی شے ہوندی وہ بھی دسو، میرا کفر دے قریب ہو گیا کی ہو گیا ہے؟ بندہ کو ترجمہ صاف کرے۔ اچھا کئی مولوی آدھن جی یہ حدیثہ ہونان دے بارے نے جڑے انکار کرن، میں جی سانو تا حدیث چو کتے لفظی انکار نہیں لبیا، تسی لب دیو نہیں پانے فرمایا کہ جن نے نماز چھڑی انہیں کفر کیتا ہے، کفر تے ہو گیا شرک ہے۔ لیکن اتھے تے بلکہ اب لوگوں نے کہی نہیں سنے جنازہ پڑھن جاندے ہیں، جنازہ فرض عین ہے کہ فرض کفایہ؟ بولو تو صحیح، فرض کفایہ ہے نا، نام پڑھ لیے گزارا ہوندہ ہے، تو فرض کفایہ تے رش ویکھیا کرو، تو جدو فرض عین دی بارے بھی مسیح تے لب ہی کوئی نہیں، جنازے تے بڑے کٹھے ہوندے ہیں، حالانکہ رش فرض عین تے ہونا چاہیے۔ تو کئی بندے آندے ہیں ماشاءاللہ مولوی جی کو جنازہ یہ جاتا تھا زندگی سے جنازہ ہی نہیں ویکھیا، دوئیں کلے اچ بندے ہی بندے، بڑا آدم آکھے میں کہ ساڈا کنا یہ ایڈا وڈا جنازہ میں تو کو نہیں ویکھ، تے میں وچ نمازی کنے سی وہ تک کو 150 میں باقی مڑ لاٹری دا مال سی نام ہی پڑھ دے تے کی سی، باقیاں دا کی فائدہ ہے؟ او امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا زیادہ بندے نہیں چاہیے، کثرت انسان نہیں چاہیے۔ نبی پاک اندر کو مواحد انسان صرف 3 صفحہ ہو جان، 3 صفحہ کسے میت 3 صفحہ دعا کر دین، اللہ انہوں نے معاف کر دینا۔ بندے مسلمان چاہیے، بے نماز نہیں چاہیے ہوتے۔
تو اتنے بے نمازاں دیا لائناں ہی لگیاں ہوندیاں نے، اتنے بے نماز کٹھے ہوندے نے، کئیوں تو جنازہ ہی نہیں آتا، وہ تو میں جا کے مگر انج کھڑے ہوندے نے، انج ہاتھ بن کے نہ کوئی کرنا نہ کرانا۔ کئی بندے تعریف کرتے ہیں، قربانی آئے گی نا، ہن کنے لوگ قربانی دے دیں، چلو دعا کرو اللہ سب دی قبول فرمائے، اسی تو دعا ہی کر سکنے ہیں نا، قبولیت دا ترازو میرے کول تے نہیں نا، کندی ہونی کندی نہیں ہونی، یہ تو میرے اللہ نو پتہ ہے، لیکن حقائق تے دس دیں نا۔ ایتھے کوئی بکرا کرے، چھترا کرے، کوئی وڈا چودھری جڑا نا کوئی 3 بکرے کرے تے 2-3 گائیاں، ساڈے رنگے تعریفاں کر دیں، ماشاءاللہ دوانو ہی اللہ توفیق دیتی ہوئی 3 بکرے کر دے نے، یہ توانو ہی توفیق ہے گائیاں پہ کر دے ہو۔ بندہ آکھے انہوں مٹھی گولی کیوں دینا ہے تو انہوں صحیح مسئلہ دسو بھی، اندھی مثال تو ایویں ہی ہے نا، ایک بندے نے میٹرک نہ کیتی ہوئے تو کالج والے آکھے میں ایف اے داخلہ دو، انہوں نے پاگل خانے داخل کراؤ جڑا ایف اے لینا آیا۔ اگر ایف اے والا جاوے آکھے میں بی اے داخل ہوں، انہوں نے پاگل خانے لے جاؤ، پاگل خانے۔ او بھائی جڑا فرض عین دا تارک ہے ان دی اے سنت نو اللہ نے کی کرنا ہے، بکرا کھچی آندا ہے۔ او بھائی امام کائنات محمد الرسول اللہ نے فرمایا کل قیامت والے دن سب تو پہلا حساب نماز دا ہے، بڑے بڑے اپنے عمل لے کے کھڑے نے، حاجی آیا میں 7 حج کیتے نے، اللہ دا حج پیچھا کر، نماز چیک کرا، نماز نہیں ہے، اللہ دا تیری حج بھی نہیں چاہی دی، زکاة دیتی ہے، صدقہ کیتا ہے، خیرات کیتا ہے، مسجد بنوا دیتی ہے پکا بے نماز، اللہ دا پہلا نماز چیک کرا، اما نماز نہیں ہے، اللہ دا لے جا تیرے صدقے نہیں چاہی دے، تیری خیرات نہیں چاہی دی، ایک قربانی لے کے آیا کہ میں تے ہر سال 2 بکرے اللہ کیتے نے، ایک گاں کیتی ہے، اللہ دا پہلا نماز چیک کرا، نماز نہیں ہے، اللہ دا قربانی بھی لے جا تیری قربانی نہیں چاہی دی۔ اوتے بھائی پہلا نماز ہی چیک ہونی، اتنے میں صدقہ کرنا، خیرات کرنا، دیگاں لانا دیگاں ولیڑ رہا وہ اتھو دیگاں چکی پھردا ہے۔ نماز وہ خواہ جدی نماز ٹھیک ہے وہ دے عمل قبول نہیں، جدی نماز نہیں ہو دے عمل ہی قبول نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، سرکار مدینہ نے دسے آوے، آمینہ دلال نے دسے آوے، وَأَنْ بُرَيْدَةَ قَالَ سَمِعْتُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا پروانہ دا سرکار مدینہ نے فرمایا ہے العہد الذی بیننا و بینہم الصلاة فمن ترکہا فقد کفر۔ چلو تسی آکھو گے مولوی کئی بندے نے پٹھی سمجھ لے لیندے نے، تقریر کر جو تے سویرے تب سرے پٹھے سیدھے کر دے، مولوی تو مسلمان چھڑے ہی کو نہیں ہو سکا، سارے کافر ہو گئے۔ بندہ پوچھے بھی مولویاں کول کی گارنٹی ہے اتنو کافر کرن؟ چلو اس طرح کرو کہ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے اندر شرک دا لفظ ہے، کفر دا لفظ ہے، بے ایمان ہون دا لفظ ہے، سارا کچھ ہے، لیکن میرا اتنا سوال ہے کہ میں نو ہو سکتا ہے حدیث دا فہم نہ ہوئے، ہو سکتا ہے حدیث دا سیاق و سباق میں نو سمجھ نہ آیا ہوئے، ہو سکتا ہے حدیث دی عبارت دا میں نو مفہوم سمجھ نہ آیا ہوئے، کم از کم صحابہ جڑے نبی پاک دے قریب رہنے ہوتے حدیث دا مفہوم چنگی طرح سمجھ دینے نا، حدیث دے سیاق و سباق نو بھی سمجھ دینے، حدیث دی عبارت نو بھی سمجھ دینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی مصنف ابن ابی شیبہ حضرت جابر نو کسے سوال کیتا کہ حضرت جی بے نماز دے بارے توڑا کی خیال ہے؟ اندھنے من لم یسلی فہو کافر، جڑا بے نماز ہے میں جابر دا فتوہ ہے کو بندہ کافر ہے۔ کسی نے سوال حضرت علی نو کیتا ہے مصنف ابن ابی شیبہ، میرا فتوہ نہیں ہے، حضرت جابر دا فتوہ ہے، میرا فتوہ نہیں ہے، حضرت علی دا فتوہ ہے۔ کسی نے پوچھا حضرت جی بے نماز دے بارے، اندھنے من لم یسلی فہو کافر، جڑا بے نماز ہے میرے کاغذیں تے کافر ہے۔ کنے آکھے؟ حضرت علی نے۔ تو جڑے ہمیں علی علی کرتے پھر انہوں نے سمجھاؤ، بے نمازاں دے علی بیلی کوئی نہیں۔ ایتے صحابہ نے حدیث دی سمجھ آئی، چلو سانو تو نہ آئی، اسی تو جرا کر سکنے ہیں یہ فلاں ہے یہ فلاں ہے، کوئی تجیح کڈو کوئی تعویل کڈو۔ امام کائنات محمد الرسول اللہ
इमाम कायनात तबीब किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बेनमाज़ां दा अंजाम दस्या है। नबी पाक ने दस्या कल क़यामत वाले दिन सब तो पहला हिसाब नमाज दा होण वाला है। बेलिया जनाब इबादत दे अंदरों सब तो पहला सवाल नमाज दा होएगा और खून दे अंदर जनाब हकूकुल इबाद दे अंदरों सब तो पहला सवाल खून दे बारे होण वाला है, कत्ल दे बारे होण वाला है। और जनाब अमाल ते इबादत दे अंदरों सब तो पहला सवाल नमाज दा होना है। ते जिदी नमाज ठीक है ओदे बाकी अमल भी कबूल होने ने, कुर्बानी भी नमाज नाल कबूल होनी है, हज भी ज़कात नमाज नाल कबूल होनी है, ज़कात भी नमाज नाल कबूल होनी है, उमरा भी नमाज नाल कबूल होना है। अच्छा बीबियां रोज़े आ जांदे ना, कईयां सुहानियां दी समझ नहीं आती। अच्छा सलातो तस्बीह बड़ी पढ़िंदी पिंडां च। चलो इमाम इब्ने तैमिया, इमाम इब्ने कय्यम, इब्ने जौज़ी रहमहुल्लाह उन्होंने आखे जी मौजू है मन घड़त है। कुछ ने कहा कि इंदी इबारत के अंदर भी हुक्म है सनत तो इलावा, क्योंकि इंदी इबारत के अंदर है ना कि सगीरा कबीरा अगले पिछले माफ़ होंदे ने। वो आंदे ने हालांकि कबीरा गुनाह तौबा नाल माफ़ होंदे ने, उंज नहीं होंदे। तो कुछ लोगों ने कहा चलो यार खिच धरू के हसन दर्जे की बन जाती, चलो पढ़ो सलातो तस्बीह पढ़ो जे हसन दर्जे की रवायत बनती। लेकिन इत्थे हुंदा की है, आ जाना रोज़ मसीते ऐलान होंदा फलाने घर नमाज तस्बीह पढ़ी पई, आ जाओ। तो बुढ़ियां दरवाजे खड़का खड़का के इधर आओ सलातो तस्बीह पढ़ आइए, सलातो तस्बीह। अच्छा रोज़े गए फिर नहीं किसी ने ऐलान करवाया भी आ जाओ जोर की नमाज पढ़ लो, असर की पढ़ लो। फर्ज पढ़नी नहीं तो नफलों की इतना ऐलानात होंगे। ये सलातो तस्बीह वो बीबियां पढ़दियां जिन्हें सारा साल कभी नमाज नहीं पढ़ी होंगी। फर्ज नमाज पढ़नी नहीं तो तस्बीह का शौक चढ़िया होंगे। और कई बंदे भी एवं हिसाब अल्लाह का कमलिया अपनी शक्ल वेखे ना, मैं तेन जितना कुछ अता किया तू तो सजदे चो ही ना उठे, जिन्नियां मैं रहमत की ना तू तो सजदे चो ही ना उठे। जिवें किसी पंजाबी च आखे ना और बतन मां दे अंदर मेहमानी तेरी दस किन्ने कीती सी उथे निगाह बानी तेरी, और किन्ने तैनू उथे और रिज़्क सी पहुँचाया ते हनेरेओं बार सलामत ले आया। ते किदे फजल दे नाल जिंदा रहो, और किदे फजल दे नाल और जिंदा रहो। जदों दंद नहीं सी ते दुध पींदा रहो, और किन्ने तैनू रिड़ना ते टुरना अताया, और किन्ने तैनू रिड़ना ते टुरना अताया। तू एहसाने ओदे दा की मुल पाया। अल्लाह ने असीं तैनू इन्ना कुछ दिता है ते तू साडे लिए नमाज भी नहीं पढ़ सकता। जे तैनू लंगड़ा पैदा कर दे की कर लवें, काना बना देंदे ते की कर लवें। असीं तेरे ते एडे एहसान कीते ने, तेरे कोल 5 टाइम की नमाज भी नसीब नहीं। इमाम कायनात तबीब किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे सही बुखारी नबी पाक ने दो आने वाले मेरे को आए ने। आंदे जनाब मैनू अपने नाल ही लै गए ने, उन्हें मैनू मुख्तलिफ मुकामात विखाए ने, किसी नू कोई सदा किसी नू कोई सदा। आंदे एक बंदा मैं वेख्या जे चित लेटिया है ते एक बंदे दे कोल बड़ा वजनी पत्थर है, इहदे सिर च मार देंदा है, इंदा सिर चूरी चूरी कीमा बन जाता है और पत्थर जरा दूर जाके डिग पैंदा है। वह बंदा पत्थर लैके आउंदा है ते इहदा जनाब सिर बिल्कुल ठीक हो जाता है। और फिर पत्थर मारदा
ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਕੀਮਾ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਿਲਸਿਲਾ ਐਵੇਂ ਹੀ ਜਾਰੀ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਔਰ ਮੈਂ ਉਹਨਾਂ ਲਿਆਉਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ ਆ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਇਸ ਅਜ਼ਾਬ ਨੂੰ ਫੜਿਆ ਏ, ਇਹਨੂੰ ਕਿਉਂ ਸਜ਼ਾ ਪੀ ਮਿਲਦੀ ਏ? ਆਖੇ ਜੀ ਇਹ ਉਹ ਬੰਦਾ ਏ ਜਦੋਂ ਅਜ਼ਾਨ ਸੁਣਦਾ ਸੀ, ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਸੀ ਤੇ ਇਹਦੇ ਸਿਰ 'ਚ ਪਾਣੀ ਪੈ ਜਾਂਦਾ ਸੀ, ਸਿਰ ਹੀ ਵਜ਼ਨੀ ਹੋ ਜਾਂਦਾ ਸੀ। ਕਈ ਅਜ਼ਾਨ ਸੁਣ ਕੇ ਟੈਨਸ਼ਨ 'ਚ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਬਾਂਗ ਹੋ ਗਈ। ਤੇ ਕਈਆਂ ਨੂੰ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਆਪਦੇ ਆਖੇ ਲਾਇਆ ਹੁੰਦਾ। ਇਹ ਥੋੜੀ ਸਜ਼ਾ ਹੈ। ਕੱਲ ਨੂੰ ਫਿਰੌਨ ਨਾਲ ਰੱਬ ਖੜਾ ਕਰੇ ਕਿ ਚੰਗਾ ਹੈ, ਉਬਈ ਬਿਨ ਖਲਫ ਨਾਲ ਖੜਾ ਹੋਵੇ, ਉਹ ਕਰੂਨ ਨਾਲ ਖੜਾ ਹੋਵੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਕਲਾਸ ਫੈਲੋ ਬਣ ਜਾਏ, ਚੰਗਾ ਹੈ। ਔਰ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਚਾਹੀਦਾ ਕਿ ਫਿਰੌਨ ਦਾ ਕਿ ਕਰੂਨ ਦਾ ਚਾਹੀਦਾ ਜੇ? ਇਹਨਾਂ ਦਾ ਜਮਾਤੀ ਬਣਨਾ ਜੇ ਤੁਸੀਂ ਸਮਝਦੇ ਜੇ ਨਾ ਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਜਮਾਤੀ ਨਹੀਂ ਬਣਨਾ ਤੇ ਫਿਰ ਸਰਕਾਰ ਦੇ ਮੁਰੀਦ ਬਣੋ। ਫਿਰ ਨਮਾਜ਼ ਅੱਜ ਚਲੋ ਵਾਅਦਾ ਕਰੋ, ਇਹ ਮੌਲਵੀ ਵਾਲੀ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਖਿਆ ਜੀ, ਇੱਥੇ ਮੌਲਵੀ ਮਸੀਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਸਾ ਹੈ, ਮਸੀਤੇ ਝੂਠ ਬੋਲੀ ਜਾਂਦੇ ਨੇ ਵੀ ਜਿਹਨੇ ਪੜ੍ਹਨੀ ਉਹ ਗੱਲ ਕਰੇ। ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੇ ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ੀ ਨੇ ਉਹ ਤਾਂ ਅੱਗੇ ਹੀ ਨਮਾਜ਼ੀ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਂ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦਾਖਣਾ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਜਿਹੜਾ ਕਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਉਹ ਵਾਅਦਾ ਕਰੇ ਕਿ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਪੂਰੀਆਂ 5 ਪੜ੍ਹਾਂਗਾ। ਜਿਹੜਾ ਸੁਸਤੀ ਕਰਦਾ ਉਹ ਵੀ ਕਵੇ ਕਿ ਮੈਂ ਪੂਰੀਆਂ 5 ਪੜ੍ਹਾਂਗਾ। ਤਾਂ ਭਾਈ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਉਹ ਮੁਸਤਦਰਕ ਹਾਕਿਮ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਉਹ ਜਿਹੜਾ ਕਬੀਲਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋਇਆ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਤੁਹਾਡਾ ਦੀਨ ਵੀ ਸੱਚਾ ਹੈ, ਸਾਰਾ ਕੁਝ ਠੀਕ ਹੈ, ਸਭ ਠੀਕ ਹੈ, ਆ ਕਿਤੇ ਨਮਾਜ਼ 'ਚ ਮਾੜੀ ਜੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਕੱਢੋ, ਹੌਲੀ ਹੌਲੀ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਹੀ ਪਾਂਗੇ। ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਮੌਲਵੀ ਜਿਹਨੂੰ ਹੌਲੀ ਹੌਲੀ ਪੜ੍ਹ ਲਈ ਸੈਂ। इमाम कायनात ने फरमाया कि कोई भी अल्लाह ने दुनिया ते ऐसा दीन नाजल नहीं किया जिनके अंदर नमाज नहीं, तो नमाज से ज़रा भी गुंजाइश नहीं है। नमाज से कादी गुंजाइश? और ता अल्लाह ने आखे और रब्बे कायनात हमने कुरान के अंदर ऐलान फरमा रहे, अर्श वाला मालिक रहमान ऐलान फरमा रहे हैं वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून। अल्लाह फरमादा दुनिया वाले हो मैं जिन्नात इंसानों अपनी इबादत लई पैदा कीता है। ये दो मखलूका ने जड़ियां अल्लाह ने अपनी बंदगी लई बनाइया ने, इबादत लई बनाइया ने। और वीरा जिंदगी दा पता कोई नहीं केड़े मोड़ ते मुक जानी है, कम से कम बेनमाज नहीं होना चाहिए। आ नबी पाक दी हदीस है सही मुस्लिम दे अंदर व अन जाबिरिन क़ाल क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम अयुबअसु कुल्लु अब्दिन अला मा मात अलैहि। सरकार मदीना ने बंदा जिस हालत च मरदा है कल क़यामत नू अल्लाह उसे हालत च ही खड़ा कर देंदा। ते हुण तुसीं फैसला करो रब नू किवें मिलना जे? जिस हालत च बंदा मरदा है ना क़यामत नू सरकार आंदे ने उसे हालत च खड़ा होना है। तो हुण तुसीं रब नू बेनमाज हो के मिलना जे या नमाजी हो के? ये पक्की गल है। कई बंदे वेखो दुआ करो अल्लाह चंगी मौत देवे, तो जे बेनमाज मरे तो मुड़ बेनमाज ही उठना है ना। शराब पींदे मरे तो इवें ही उठना है ना। कई नचते ही मर जाते हैं। शैतान है ना बंदे नूं पुठे पासे लांदा। कई नमाजी भी हिल जाते हैं। साडे इलाके च एक बारी ना आड़ दे दिन तो शादी सी, बेली ढोल टमके जिवें शादियां ते हुंदे ने। वो बाबा जिहड़ा सी चंगा भला नमाजी चिट्टी दाड़ी बुढ़ा बंदा सी, उहनूं कहे बाबे नूं आख्या बाबा तू भी 2 पैर मार अगां ढोल अगे छोर तेरे दा विवाह है। उन्हें नहीं नहीं यार मैं कोई नहीं, मैं कोई नहीं। बंदे बड़ा आख्या भी छोर तेरे दा खुशी विच तू भी कुछ कर ला। जिवें विआह शिआह होवे ना कई बग्गे सिरां वालियां हाजड़ां भी कुद पैंदियां भी 4 पैर मार लईए। वो बाबे नूं किसी आख्या तो बाबा ना उन्हें नहीं मैं कोई नहीं बई। वो नमाजी बंदा बेचारा दाड़ी तो है भी काफ़ी उम्र 70 के नेड़े होंदी होनी। अच्छा जो ढोल वाले नूं डगा मारिया ना वाहवा सारा पता नहीं बाबे नूं की खुदखुती हुई। वो जो वजा वो बाबा तो शुरू हो गया एवं मेरा 1.5 मिनट ही लग्या भी उन्हें आख्या बग्गा झाटा तो हज़ार का घाटा
تو یا انج سمجھ لو پنجابی جویں آندے نے ونگیاں لتاں تے پولیس مقابلے، وہ صحابی تیری عمر ویکھ، یقین جانو شکر دوپہر سی نا، اتنے بابا ڈگیا ڈگدے دی جان ہی نکل گئی۔ تے کل نو نچدا نچدا ہی اٹھے گا نا چنگا بھلا نمازی بندہ، کیڑی اخیر بھڑی ہو گئی ہے۔ تو دعا کرو کہ خاتمہ بالایمان ہو جائے۔ تاں میں حدیث سنائیے بھی ان رب نو نمازی ملنا جائے کہ بے نماز ملنا جائے، یہ تسی فیصلہ کرو۔ آتان دے رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہن، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں۔ اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ دا جدوں دنیا چھڑے ساڈا متی ہوویں، ساڈا فرما بردار ہوویں، ساڈا تابعدار ہوویں۔ اللہ دا ویکھی کتے زنا کردیاں نہ مر جائیں، شراباں پیندیاں نہ مر جائیں، چوری تے ڈکیٹی دی زندگی چ نہ مر جائیں۔ اللہ دا ویکھی ساڈی بغاوت چ نہ مر جائیں۔ اللہ فرماندے نے ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ دا جدوں تینوں موت آوے ساڈا ہوویں، نمازی ہوویں، تہجد گزار ہوویں، اسراق پڑھن والا ہوویں، ذکر و اذکار کرن والا ہوویں، اللہ دا جے ساڈی اطاعت وچ تینوں موت آ گئی تے اللہ فرماتا ہے ادھر تیری جان نکلے گی، ادھر اسی اعلان کران گے کہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وَدُخُنِی جنتی۔ اللہ فرماتا جے ساڑی اطاعت چے مریا، نمازیوں کے مریا، تابعداروں کے مریا، ادھر ساڑی تیری جان نکلے گی، ادھروں اسی اناؤنسمنٹ کرانگے میری جنت دے 8 دروازے کھلے نے، جتھوں دل کر دائی داخل ہو جا۔ تے دعا ہے میں گناہگار نے جو 2-4 باتاں کیتیاں اللہ قبول فرما لے، اللہ تو اڈی میری آخرت چنگی فرما دے، اور بھائیاں نے جو بڑی محبت، بڑے پیار، بڑی عقیدت نال پروگرام کروایا اللہ قبول فرما لے، اللہ انہاں دے نکاح چ برکت فرما دے، اللہ دے تینوں نیک بیٹا عطا فرما دے، تے جنہاں بھائیاں کول نہیں بیٹے انہاں دی بھی دعا کریے اللہ انہاں نوں بھی بیٹے عطا فرما دے۔ قاری صاحب کسی دا نام لے رہے سی پتہ نہیں کون، 2 بھائی انہاں کول بیٹے نہیں، دعا کرو اللہ بیٹے عطا فرما دے، باقی کڑیاں کوئی پریشانیاں نے اللہ دور فرما دے، تے بیماران اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرما دے۔ باقی میں تے تسی گناہگار تے پھر آپ سارے ہی دعا کرو اللہ سانوں بھی معاف فرما دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انہا للہ بھائی ندیم صاحب کو نعت پڑھنا آنے سے انہوں نے بتیجی انتقال کر 41 SP تو دعا کرو اللہ صبر جمیل دے، اللہ حسنات درجات بلند فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم نسألک الہدى والتقى والعفاف والغنى، اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ سونیا سب بیمارانو شفا وعدہ فرما، اللہ جننے بھی چھوٹے وڈے بیمار، ماما پہنا بیمار، دوست بزرگ بیمار، بچے بیمار، اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما۔ مولا دنیا تے سارے دعا خانے، عرض تے تیرا شفا خانہ ہے، مولا شفا عطا فرما۔ میرے ربا جدوں تسی شفا دین تے آوو چٹ نہیں لگدا، مولا جی جویں اپنے نبی ایوب علیہ السلام نو چٹ بڑ شفاواں دتیاں سن، سانو ساڈے بیماراں نو وی انہی شفاواں
عطا فرما مولا سونے کئی میرے ویر کئی میریاں بھیناں زندگیاں ہو گئیاں اولاد دے میوے نو پہ ترسدے نے اللہ انہاں دے ترسے میں دور فرما اللہ انہاں دیاں درینا خواہشاں پوریاں فرما اللہ جنہاں نو دتے نی نیک نمازی حافظ عالم بنا مولا سونے پوری کائنات نالو ود کے بیوی بچے مال جان نالو ود کے سرکار مدینہ دا سچا بیان نصیب فرما سرکار دیاں سچیاں محبتاں نصیب فرما محبت پیارے دا نام سرکار جڑی گل دا حکم دے دین من لین دی جدے کولو روک دین اک جان دی توفیق عطا فرما اللہ ساڈے گھر دے اندر رحمتاں برکتاں نازل فرما اللہ پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما اللہ مکروزاں دے قرض دور فرما اللہ پریشان ویران دیاں پریشانیاں آسان فرما اللہ سونیا کو میری ماں بہن پریشانے ٹینشنہ دور فرما اللہ سانو سبنا نو 5 ٹائم دے نمازی بڑا اللہ ساڑے بچیاں نو بھی نمازی بڑا اللہ ساڑے گھر دا سارا ماحول ہی دینی فرما اللہ آدم دے بیٹے ہی پل جاندے ہی اللہ بڑے گناہگار اللہ بڑے سیاکار اللہ بڑے خطاکار اللہ مولا جے سچی پوچھے نا ساڑے پلے تے کک بھی نہیں ہے تیری رحمت دا سمندر ٹھاٹھا مار دے مولا راضی ہو جا اسی تے اقبال جرم پہ کرنے اطراف گناہ پہ کرنے مولا راضی ہو جا اللہ جنہیں بھی میرے ویر آئے نے دوست آئے نے بزرگ آئے نے ماما بہنا تشریف لے کر کے آئیاں نے اللہ سب تینوں راضی کرنا ہے مولا راضی ہو جا اللہ جڑے ساڑے دوست فوت ہو گئے نے بھائی فوت ہو گئے نے عزیز و اقارب فوت ہو گئے نے ماں باپ جیسی عظیم ہستیاں تیرے مہمان بڑھ گئے دے اللہ جنہ تو بغیر جیندے نہیں سا جنہ تو بغیر رہندے نہیں سا جنہ تو بغیر دل نہیں سی لگ دے اللہ تیرے کو لاغے نے انہ دیاں قبران نال منور فرما اللہ جی میں انہ تیری دنیا چھڑیے آخر ایک دن سانوی تے موت آنی ہے اسامی تے قبر ویچ جانا ہی جانا ہے اللہ جدو آئیے اسمیش نہ کری ڈاڈے کمزور تیرے بندے بڑے ماڑے تیرے بندے اللہ دنیا دی توپ نہیں سیندے آگ دا سیکا نہیں سیندے اللہ جہنم تے 70 گنا گرمے او دے کل محفوظ ورما لیڑا اللہ اپنے کمزور تے ماڑیاں بندیاں نو دا سیکا بھی نہ لگڑ دے بھی ربنا صرف اللہ عذاب جہنم ربنا صرف اللہ عذاب جہنم ربا سونیاں دی تتی ہوا بھی نہ لگڑ دے بھی اللہ تسی آپ آدھے ہو میرا بندہ ایک ہنجوی سٹے زندگی دے پاپ تے گناہ معاف کر دیں دے ہو اللہ سانو تے رون دے والی نہیں ہوں دے وال سکھا مولا اللہ سی تے رون ورگی شکل بنان جو گے بھی کوئی نہیں بن رویا راضی ہو جا اللہ کڈے قسمتاں والے نے جنہاں نو روڑ والیاں کھا دین دے ہو جنہاں دے دل نرم کر دین دے ہو اللہ ساڑے بھی دل نرم کر دے میرے مولا اللہ سونے آخر تیرے محبوب دے چان والے نے سرکار دے غلام نے اللہ اپنے محبوب دے غلامہ دے چکے ہاتھ خالی موڑی نا کچھ مانگ دینے دے دے مولا تیرے کول معافی منگنا ہے بیٹھے معاف کر دے میرے مولا اللہ تینوں راضی کرنا ہے بیٹھے راضی ہو جا مولا اللہ تینوں مناونا ہے بیٹھے من جا میرے مولا
اللہ تیرے گناہگار تیرے نال صلح کرنا ہے بیٹھے نے صلح فرما مولا اللہ ساڈے جن کمیاں تے گناہگاراں دا وی چنگیاں چ نال لکھ دے مولا اللہ ساڈے جے گناہگاراں نوں وی نیکاں تے صالحین دی صف تے شامل کر لے مولا اللہ سونیا ساڈی اخیر تے خاتمہ وی چنگا فرما مولا جدوں دنیا تے آخری ساواں ہون ملک الموت سرانے آ پوے بیوی تے بچیاں کولوں جدائی والا ویلا آ جاوے رشتہ داریاں برادریاں چھٹن دا ویلا آ جاوے اے دنیا دیاں رنگینیاں تے موجاں مکن والا ٹائم آوے اللہ ملک الموت روح قبض کرے زبان تے کلمہ جاری فرما دینا اللہ تیری دنیا تو جائیے تے کلمہ نصیب فرما دینا اللہ جی میں تیرے ایس کر محبت نال کٹھیاں سانو جنت چوین جی کٹھیاں فرما لینا ربنا تقبل منا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.